الكوفة دبار اللي يدين هيان دي محمد كونتي سيدا ده ظالمو سنو كوفة دبار رنس كيون نو دورين دي اي كمين اعلان کر گیا دين سجاد كمين دوري اجان دھولا لے نہیں آئے اجان نجان لے نہیں آئے اجان شراب مرحبا جدی آئے نکلی ہے شال اپنے کے دکھا جائے نہ کرو پتران دی زندگیوں نے جزم ہے بسم اللہ کر اجان شراب نہیں آئی اجے نچن والے نہیں آئے اجے ڈولن والے نہیں آئے ایک گھنٹہ دو گھنٹے ترے گھنٹے منتظر برادر دا سات گھنٹے کھڑے رہنا سات گھنٹے دے بعد شمر کمینہ اعلان کر گیا تے سجاد ماما نو لے کے ہن بازار سجاد ماما نو لے کے ہن بازار امام دا پہلا قدم بازار چایا جگر پھٹ گیا رت ٹپے مار کے باہر آئی ماتمی جوانوں کوفے دیاں وسدیاں عورتاں مکان دیاں چھتاں تے چڑھ گئیاں انہاں پتھر مارنے شروع کیتے روہ نالے دار ماتمیاں کئی ظالم عورتاں کپڑیاں پرانیاں کپڑیاں نو اگ لا کے علی دیاں دھیاں تے سٹی تے بشیر جی مولا تو سی اچھے تے کلی عطا فرماوے روہ نالے دار ماتمی اک ظالم عورت اے جڑی مکان دی چھت چڑھیے تو تلال خان دی ظالم عورت نے پتھر چایا اے اے ظالم عورت نے پتھر مارا ہے جڑا علی اصغر دی ماں دے سجے بازو تے تے تاں ظالم عورت نے پتھر مارا ہے میری سین دے سجے بازو تے پتھر لگا ہے جان پئی اے ربا اللہ دے نام جدس